اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار لاکھ طوفان آ جان میرے نبی دی حدیث تے کیمرے آ کرو فائدے ہی فائدے نے فائدے ہی فائدے نے اللہ اللہ ذرا توجہ کرنا مسند حمیدی دی روایت سناواں پھر ایک اور گل سناواں تے گل مکاواں حضرات تیزی وقار حدیث پاک اندر آندا ہے آج عمل کرو میرے نبی دی حدیث تے فائدے دیکھو تجربہ سارا کچھ ازمائی بیٹھے ہو ذرا سونے نمی ازما کے بیختے لو ذرا حدیث پاک اندر آمدہ ہے اللہ اللہ ابن حبان دی صحیح روایت ہے میرے پیغمبر دے کار 400 پرونا آیا نبی پاک کو 400 مہمان کنا بولو 400 تے ساڑھے لے کا آجے تے سی تاڑا مار کے بہ جائے وہ فون کردا چودھری جی میں آج تو آڈے آل مہمان کہندا میں ملتان ہے 400 مہمان آیا اللہ اکبر تے نبی پاک علیہ السلام نے حضرت عمر فرمایا عمر 400 پرونا لے جا 400 پرونا لے جا تینوں کھانا کھلا دے تے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے میرے گھر بھیج کھجوراں انیاں کپیاں تھوڑیاں جیاں کھجوراں تے جناب بکر صدیق بولے واہ ابو بکر تیری عظمت تو صدقے جاواں حضرت بکر صدیق بولے فرمایا عمر گناہ کرم دی لوڑ کوئی نہیں نبی پاک نے جو کہہ دیتا ہے عمل کرنا تیرا کم ہے برکتاں پانا رب دا کم ہے حضرت عمر فرماتے نے میں 400 مہمان ہوئے لوگوں 400 پرونا فرماتے نے میں اگے اگے تے 400 پرونا پیچھے پیچھے نبی پاک علیہ السلام دی حدیث مان کے ٹر پیا ماں اللہ تے نبی دا فرمان مان کے ٹر پیا ماں فرماتے نے میں پہنچیاں اپنے دروازے تے جناب اپنے تے پاند وچوں چابی کڈی گئے تے چابی لا کے دروازہ کھولیا تے فرماتے نے جتھے اینیاں کھجورا سن اوتھے سارا کمرہ کھجورا نال بھریا پیا ہے تے فرماتے نے میں انہاں نوں آکھیا لو بھئی آپ پہ جاندے جاؤ کھاندے جاؤ تے آندے جاؤ جنہ دل کر دے کھا لو فرماتے نے بندے گئے کھجورا کھاندے رہے آخری بندہ اس حدیث نو بیان کرن والا ہے جڑا اس روایت کو بیان کرن والا راوی ہے وہ کہندا میں ثابت ونڈتے گیا وا میں ایک باری کھا دیاں کھا کھا کے رج گیا تے تھوڑا سا لیا پھر کھا دیاں پھر سا لیا پھر کھا دیاں پھر میں کچھ رکھ بھی لیاں اس تو بعد بھی کھجوراں جڑیاں سڑے دیاں موجود سن کونا وچ کمی کوئی نہیں کافی ساریاں کھجوراں جے بھی بچیاں پئیاں سن حضرات تیزی وقار پتہ لگا بس میرے نبی دی گل تو من لے برکتاں رب کر چھڑے گا من کے تے دیکھنا عمل کر کے تے دیکھنا میرے نبی دی گل تے صحیح البخاری دے کر ویس سن لو گل مکائیے اللہ اللہ میرے نبی پاک علیہ السلام دا ایک صحابی ہے وہ دا بچہ بیمار مشکل وقت بندے تے آدھے ہی نہیں ہے پریشانی دے وقت اندر رب دا در نہ چھوڑو پریشانی دے وقت اندر میرے نبی دا دامن نہ چھوڑو اے وقتی پریشانیاں نے ٹر جاندیاں نے اللہ انہاں دے پیچھے بڑیاں برکتاں رکھ دے اے ویکھنا میرے پیغمبر دا یار ہے بچہ بیمار ہے آپ کام تے گیا پیچھوں بچہ فوت ہو گیا تے ماں جڑی ہے نا او ماں دا نام ہے ام سلیم رضی اللہ تعالی عنہ انہیں سوچیا میرا بچہ تے او جڑا فوت ہو گیا دنیا تو ٹر گیا ہے ماں وابلا کرا تے میرے وابلا کرنل بچہ مڑن تے نہیں لگا تے کیوں نہ میں جی کراں میرا خامد بچارہ بارو ٹھگیا ٹوٹیا پریشان آئے گا تے جان جان آڑ میں نو دستے وہاں کتنا بچہ فوت ہو گیا ہے وہ بچارہ اور پریشان ہو جائے گا کیوں نہ موتی خدمت کراؤ دا خیال کراؤ تے بعد اندر پھر جو ہو جائے بعد اندر دسیاں گی انہیں اپنے بچے نو چکیا ہے ایک کمرے جندر لگ جگہ تے لٹا دیتا ہے وہ فیصلہ بادیا سن والیے میری ماں بہن ذرا زور دے کرنا اس ماں دی عظمت نو سلام ہے اس ماں دے صبر نو سلام ہے جس ماں دا بچہ ٹر گیا ہے تو نال دے گوانڈیاں نو بھی پتہ نہیں لگن دیتا اپنے خامد دی خدمت دی خاطر خامد کرے آیا پانی پلایا کھانا کھلایا بستر بچھایا آرام کروایا اپنے خامد دے حقوق ادا کر چھڑیا اللہ تو نے پوچھیا بچے دا کیا حال ہے تے فرماندیاں نے بچہ پہلے نالوں ہن
دی اندر ہے کی مانا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى آخرت دنیا نالوں بہتر ہے اللہ اکبر اللہ صبح دے ٹائم آکھیا کرما والے ایک گل تے دسنا اگر اللہ تعالیٰ نے کوئی سانو امانت دیتی کسے نے کوئی امانت دیتی ہوئی ہوئے تو لینا جاتی امانت واپس کرنی چاہیے کہ نہیں آخی امانت تے لٹا دینی چاہیے انہیں آکھا پھر اللہ دی رضا تے راضی ہو جائے وہ بچہ امانت سی تے رب نے واپس لے لیا ہے تے فوت ہو گیا ہے تے دنیا ٹوٹ گیا ہے انہیں آکھا کمال والی گل ہے ایک قدوں دی گل ہے انہیں آکھا جدو تسی گئے ہوئے تو کاروبار چودو دی گل ہے انہیں آکھا تو پھر میں پہلے کیوں نہیں دسیا انہیں آکھا میں تاں نہیں دسیا کہ تے میرے خامد دی آرام اندر خلل نہ آ جائے میرا خامد پریشان نہ ہو جائے بچہ تے واپس نہیں سی ہونا پر تو آرام میرے تے فرد مودا خیال کراؤ انہیں باؤں تو پھڑ لیا ہے نبی پاک علیہ السلام دی خدمت اندر لے کے ٹر گیا ہے ذرا سنیاں جے توجہ دینار میرے پیغمبر دے سامنے سارا واقعہ بیان کیتا ہے میرے نبی نو اس عورت دا صبر اتنا پسند آیا اس عورت دا مشکل دے وقت اللہ دے دین دا سہارا پکڑنا اتنا پسند آیا اللہ دا در نہ چھڑیا جس پریشانی دی اندر رب دے کار نہ چھڑیا جس مشکل دی اندر اللہ دا ذکر نہ چھڑیا جس پریشانی دی اندر حال ہونا ہے تے رب دے ذکر نہ ہونا ہے پریشانیاں جان آڑیاں چیز نے رب دا در نہیں چھڑنا تے میرے نبی دا دامن نہیں چھڑنا میرے نبی دے سامنے جدو سارب دا صبر بیان کیتا گیا تے میرے آقا نے دعا کی دیئے اللہ سنیا انہ دوہ جنیا دی پچھلی رات اندر برکت پا دے بخاری بچ لکھیا ہے اللہ نے پھر سورت نو 9 پتر عطا کیتے نے تے 9 مانو حافظ قرآن بڑا چھڑیا ہے 9 بیٹے رب نے دیتے 9 دے 9 حافظ قرآن بن گئے مشکل ہے لیکن اس مشکل سے اللہ دا ذکر نہ چھڑیا جے اللہ دا دامن نہ چھڑیا جے رب دے در تے کر نہ چھڑیا جے رب نہ اپنا تعلق مضبوط رکھیا جے انشاءاللہ مصیبتاں بلاواں آن جان والیاں چیزاں ٹر جان گیاں اللہ دے پیچھے بڑی برکت دے گا اس بندے نو جڑا بندہ قرآن و سنت تے پکا رہے گا اللہ دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا